ماشاءاللہ، پنجاب دی سپتری تہاڈے سامنے، کتاباں لکھیاں، پنجابی کلچر تے کم کیتا۔ بہاولپور سن، میں کل فون کیتا کہ تسیں کل نوں آنا اے اور اسیں مل کے ہوسٹ کرنا اے۔ تے ہن ڈائریکٹ بہاولپور توں آئے نیں۔ بہاولپور گئی دی ساں۔ میک اپ اوتھوں کیتا سی کہ ایتھے آن کے؟ نہیں، نہیں، راتیں پہنچ گئی ساں۔ اوکے، کیونکہ میک اپ کرن تے عورتاں نوں جیہڑے 4-5 گھنٹے چاہیدے نیں تے بہاولپور دا سفر جیہڑا اے بہت لمبا۔ لیکن کنکاں دا کوئی سین اے۔ میں کہنی آں، ایس ویلے پنجاب اینا کو سوہنا لگدا پیا اے کہ جیہدا کوئی حساب نہیں۔ کنکاں جیہڑیاں نیں اوہ فل پکی دیاں نیں۔ میں پہلی واری ایہہ گولڈن سونا جیہڑا کہیا جاندا سی نا، کیونکہ ساڈا علاقہ اے چاولاں دا علاقہ۔ میں بیسیکلی نارووال توں بیلانگ کرنی آں۔ اسیں چاولاں دے علاقے نوں ویکھیا اے، اسیں چاولاں دیاں فصلاں نوں ویکھیا اے۔ انج لگدا اے جیویں ہرا کارپٹ جیہڑا وچھیا دا اے۔ چاولاں دی خوشبو جنہاں لوکاں نے سنگھی ہوئے، اوہ جان سکدے نیں۔ لیکن میں گندم نوں پہلی واری اینا سوہنا، اینا صحیح، جیویں سونا کھلریا۔ ایہہ جیہڑی گوجرانوالے دی دھرتی اے نا، ایتھے دنیا دی ہر فصل ہو جاندی اے۔ ایسی زرخیز زمین اے، ایتھوں دے لوک جیہڑے نیں ہر جگہ تے ایڈجسٹ ہو جاندے نیں۔ ماشاءاللہ۔ لوک گیت کی نیں؟ لوک گیت جیہڑے نیں صدیاں توں چلے آؤندے، سینہ بہ سینہ جیہڑا ساڈیاں بیبیاں، اسیں تے ایہو ای ویکھیا کہ ڈھولکیاں دے اتے بہہ کے۔ ایہہ ماحول جیہڑا سی رحمانی بھائی کیوں ختم ہو گیا؟ ایہہ کلچر کتھے گیا؟ ساڈیاں بیبیاں دی، مینوں جو لگدا اے، واحد انٹرٹینمنٹ ایہو ای ہوندی سی۔ اودوں ٹی وی، ایہہ سب کجھ اسیں نہیں ویکھیا، اسیں اپنیاں دادیاں دا دور ویکھیا۔ رات نوں ویاہواں دے اتے بہنا بیبیاں نے، ڈھولکیاں وجاؤنیاں، اس توں پہلے گھراں چ سدے دینے۔ ڈھولکی وجانی تے دل دی گل جیہڑی اے اگلے نوں سنا دینی۔ بالکل۔ او ماہیا ڈھولے، کوئی ماہیا ڈھولا ایسا جیہڑی کسے نوں، جے کسے کوئی شریکن بیٹھی اے، اوہنوں گل سنا دینی اے، اوہنوں ساڑنا اے۔ میں ہسنی ہونی ساں کہ میں جیہڑا نوٹ کیتا اے تے میرا اک مضمون شائع ہویا سی بھلیکھا دے وچ کہ بیبیاں کس طرح اپنے دل دا ساڑ جیہڑا سی اوہ کڈھ وی لیندیاں سی تے پتہ وی چل جاندا سی۔ اوہ کہندے کہ، گا کے دساں ہن؟ ہاں، ہاں۔ او جی رات بیبیاں کہندیاں سن، "ببرا بوہے اگے نہر وگدی، ڈب مر وے سوہرے دیا ٹبرا۔" واہ جی واہ۔ دیکھو، ایڈی پرانی بولی، اوہ کی آہندے نیں کہ چن عید دا چڑھدا اے۔ ماہیے ہوندے سن نا، تے اپنے دل دا ساڑ کڈھنا، دل دی چاہت دسنی، اوہ دسنا کہ چن عید دا چڑھدا اے، ساڈا دل لٹ کے سوہنا 16ویں چ پڑھدا اے۔ اس لئی ہوندا سی نا۔ ہاں جی، اوہ نناناں دے، فیر ننان بھرجائی والا ہوندا سی۔ ہاں۔ اوہ کہندی سی، "تھیواں، بوہے اگے سپ لیٹدا، لڑ جائے نی ننانے تینوں، تھینوں۔" بالکل۔ تے اوہ فیر جواباً گاؤندی سی کہ مینوں کاہنوں لڑے بھابیے، میرے ویر دی بھین نہ کوئی۔ ہائے، ہائے، ہائے۔ تے بھراواں دی، بھیناں نوں بھراواں دی پیڑ تے ہوندی اے نا۔ لیکن ایہہ وی میں تہانوں دساں۔